وصحبه وبارك وسلم. يا ودود يا لطيف يا شفيع مجيد يا حي يا قيوم برحمتك استغيث. استغفر الله الذي لا اله الا هو الذي يتوب اليه. مولا پاک آقا کریم صلی اللہ علیہ وسلم دے جوڑیاں صدقہ یا اللہ پاک بزرگاں دا اے جو عرس ہے اے لانا ایتھے سارے مہماناں دا آنا سب دی یا اللہ پاک آرزواں نوں پورا فرما، سب دا آنا جانا قبول و منظور فرما، تمام آپ دے مریدین تے خصوصی لطف و کرم فرما، تمام آستانیاں تے کرم فرما، جتنے میرے بھائی دوست احباب صاحبزادگان تمام دا آنا یا اللہ پاک ایتھے قبول و منظور فرما. یا اللہ پاک جڑے لوگ تعاون کردے نے آقا کریم صلی اللہ علیہ وسلم آپ دے رستے دے اندر، یا اللہ پاک جو طالب علم ہیں علم حاصل کر رہے ہیں، یا اللہ پاک انہاں دا خیال کردے نے، ایسے لوگوں یا اللہ پاک مزید عطا فرما، ہر طرح دی خیر فرما، سب دا بھلا سب دی خیر فرما، تمام نو عمر خضری عطا فرما، صحت و تندرستی نیکیاں نے لمبی زندگیاں عطا فرما. آقا کریم صلی اللہ علیہ وسلم دے دار تے بار بار حاضری نصیب فرما، وقت نزادہ وقت آسان فرمائی، قبر دی منزلہ آسان فرمائی، دوزخ دی آگ آرام کریں، سب دا بھلا سب دی خیر فرما. یا ودود یا لطیف یا عرش المجید یا حی یا قیوم رحمتی کا استغیث. یا ارحم الراحمین یا ارحم الراحمین یا ارحم الراحمین. اللہم اغفر لی اللہم اغفر لی اللہم اغفر لی. مولا پاک اسی اس قابل نہیں ہیں، لیکن یا اللہ پاک تیرے پیارے حبیب حضرت محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم آپ دی امتی ہیں، یا اللہ پاک اس امتی ہون دی نسبت دے نال ساڈے تے اپنا خاص لطف و کرم فرما. ملک پاکستان دی پاک فوج دی خیر فرما، شام فلسطین برما کشمیر ترکستان دے مسلمانہ تے کرم فرما. یا اللہ پاک ایسا حکمران عطا فرما کہ جو تیرے پیارے حبیب صلی اللہ علیہ وآلہ وسلم انہاں دا عشق ان دے دل دے وچ دھڑکدا ہوے، اور تمام معاملات آسان فرما، سب دا بھلا سب دی خیر فرما. آقا کریم صلی اللہ علیہ وآلہ وسلم آپ دی ساری امت دی خیر فرما. ربنا اغفر لی ولی والدی ولی المؤمنین یوم یقوم الحساب. ربنا آتنا فی الدنیا حسنۃ وفی الآخرۃ حسنۃ وقنا النار. مولا پاک ملک نواب شیر وسیر یا اللہ پاک انہاں نے تعاون کیتا، انہاں دا تعاون کرنا اپنی پاک بارگاہ قبول و منظور فرما. مسجد دے نال مدرسے دے نال اوہی تعاون کردا جنوں یا اللہ پاک تو توفیق دےویں. یا اللہ پاک تیری توفیق تو بغیر ہے ممکن نہیں، تو انہاں نے توفیق دیتی، انہاں نے تعاون کیتا، یا اللہ پاک انہاں دے تعاون کرنا اپنی پاک بارگاہ قبول و منظور فرما. انہاں نو ہور عطا فرما، جویں یا اللہ پاک تو ارشاد فرمانا ہے کہ کسے نو تو اگر توفیق دینا ہے اور تیرے راہ وچ او صدقہ خیرات کردا ہے، تو کسے نو ہک دے بدلے 10 تے کسے نو 100 تے کسے نو 1000 عطا کرنا ہے. ساڈی دعا یا اللہ پاک انہاں نو مزید ترقیاں عطا فرما، انہاں دے بچیاں دی خیر فرما. یا اللہ پاک صاحبزادہ عمران صاحب آپ دے بھائی، یا اللہ پاک آپ دے بزرگاں دا صدقہ ساڈے تے خصوصی کرم فرما، انہاں نو تندرستی نیکیاں لمبی زندگیاں عطا فرما، ہر طرح دی خیر فرما، اس آستانے نو تا قیامت آباد رکھ خصوصی کرم فرما، سب دا بھلا سب دی خیر فرما. تمام بزرگان دین ویسے خضری صدقہ یا اللہ پاک ساری زندگیاں نو آسان فرما، آپ دے تمام ساتھیاں دی خیر فرما جڑے لوگ ایتھے آئے نے، یا اللہ پاک سب دی خالی جھولیاں نو بھر دے. ربنا اغفر لی ولی والدی ولی المؤمنین یوم یقوم الحساب. ربنا آتنا فی الدنیا حسنۃ وفی الآخرۃ حسنۃ وقنا عذاب النار. وقنا عذاب القبر وقنا عذاب المردی وقنا عذاب المیزان. صلی اللہ تعالی علی خلقہ محمد. آمین.